ایڈی سوہنی مستورات آئی، تیری وکھری بھین نکلی جاندی اے۔ کر لا۔ توں جتھے کھلوتا، اوتھے کھلوتا رہن دے۔ کر لا، کر لا، تینوں 23 سال بعد جیلوں لے کے آیا، توں کر لا۔ بدتمیز نہ ہووے، توں گیر کڈھ کے چلا۔ تیرا دل ای نہیں بھردا، توں رہ کے آیا لاہوروں، توں سانوں گل کرن دے۔ ساڈیاں نہیں لاہور نسدیاں توباں، ساڈیاں میاں چنوں۔ Hello, hi, how are you? Who are you? او گندی نسل دیا۔ Hello, excuse me, who are you? اللہ دی قسم۔ توں چاہنا تیرا رنگ چٹا ہو جائے؟ نہیں ہو سکدا۔ Excuse me, who are you? Use me, use me. تسی پھڑواؤنا مینوں ہس کے۔ اوہنوں پتہ نہیں انگریزی آؤندی وی کہ نہیں آؤندی۔ جی، آپ نے کیا بولا؟ میں نے بولا، "Who are you?" It's means کہ کون ہیں آپ؟ انپڑھاں دے وس پے گیا بھئی۔ سالیا، انگریزی بولدا کہ ساڈے تے کالا علم کردا اے؟ ایہہ تہاڈے کت خانے دا شیشہ ٹٹ گیا، میں تہاڈی بھین کڈھ لینی۔ Excuse me, John, please. ہن تیرے پلے کی رہ گیا؟ توں ایزی مزہ لے، ایہدا چلان ہوندا رہندا۔ First time living. دیکھیے، آپ پلیز ایسے ہائپر مت ہوا کریں، آپ کا فیس جو ہے نا ریڈ ہو جاتا ہے، بلش ہوتا ہے۔ دُر پھٹے نوں، ایہنوں کہندے ایجوکیشن۔ ماں تیری اج وی ڈجکوٹ نوں ججکوٹ کہندی اے۔ All right, very nice, very nice. ایہہ مینوں پتہ تینوں کیوں پسند آ رہیا اے۔ کیوں؟ توں ایہنوں حبشی سمجھ رہی ایں۔ Never, never, this is مسلمان۔ میں حبشی آں؟ مسلمان۔ توں سری دیوی دا پوترا۔ او تیرا میرا زمین اسمان دا فرق، ایہہ کالا اے، ایہہ ہاف براؤن اے۔ Half brown. Mind your language, okay? ایہہ منہ اے، ایہہ کسے کنجر دی کچھ اے۔ منہ تاں نہیں نا، ایہدا بہت ماٹھا منہ اے، یقین۔ اسے کتے کی طرح۔ ایہہ کریم نال ٹھیک نہیں ہونا۔ ایہہ لتے رندا پھرنا۔ ٹھیک ہونا بغیرتا۔ اوئے اچھا، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تینوں ایتھے بچی بچہ ہون والا بیٹھا رہنا اے۔ کی لکھ کی رہیا ایں ایتھے، کی تیرا چل رہیا اے؟ او حساب کتاب لینے آ لوکاں سوٹ کولوں۔ میرا سی کے دے، میں پریشان ہویا، تینوں پتہ ای نہیں اے یار، میں گفٹ کرنا نیلو نوں۔ توں ایداں کرنا، توں کل آ جا۔ ہیں؟ کل آ جا۔ اگے مینوں توں ہفتے دا کہیا، کل آ جا، کل آ جا، کل آ جا، زیادتی اے۔ مینوں یا سوٹ دے تے یا نیلو دے، اک دس اے۔ نیلو سالیا انج ای منگدا جیویں ماچس منگن ڈیا اے۔ تسی نیلو دیندے ای انج او جیویں ماچس دیندے او۔ او بھین آ ساڈی اوہ۔ کون بھین؟ اچھا۔ جا کم۔ یعنی تسی بھین وی دیندے او؟ ہیں؟ تسی ایہناں دی، ایہہ صرف کپڑے نہیں دیندے، وچ عورت وی پا کے دے دیندے نیں۔ او، کافی اچھا کاروبار اے ماشاءاللہ، بھین پیش کردے او۔ او نہیں، میں تے ہن آپ مجھے کچھ پڑھے لکھے لگتے ہیں۔ یہ اچھا لڑکا ہے یہ۔ ہاں، بہت اچھا ہے۔ یہ سستی والا ہے۔ ہاں جی، ماں پیو تے جم کے بھاویں ایہنوں چھڈ گیا، لیکن ایہہ وے کہ ایہہ اعلیٰ آدمی۔ یقین کر، ایہنے ماشاءاللہ کنیاں پڑھیا، پچھو۔ ہاں، کیا ایجوکیشن آپ کی؟ ایہہ میرا خیال نا اللہ دی رحمت نال کالا علم کیتا اے۔ نہیں، نہیں۔ ایہنے میرا خیال اک واری کیتا اے، تن چار واری ایہدے اتے ہویا، یقین۔ ایہہ کہندا بڑاس نکلدی پئی منہ۔ نہیں، کتنا پڑھے تھے؟ بتانا نہیں چاہتا، لوگ پھر تعویذ دھاگا کرواتے ہیں۔ بھائی، اس کی معصومیت پہ میں قربان جاؤں۔ یہ پردہ نہیں اصل دے وچ اک واری پہلے دن سکولے گیا اے۔ اچھا۔ ایہدی کسے نے نقل وی مار لئی تے اصل وی مار لئی۔ ایہہ تے ڈیمیج اے۔ چل کوئی نہیں۔ آئے! اوئے کتے۔ چیکاں، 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 جھوٹی، جھوٹی۔ تیرے چ چیکاں والی کیہڑی گل آ نی؟ تمیز نال کیوں، کی گل؟ سس آں میں؟ تمیز۔ سس آں میری توں؟ تمیز نال۔ چلو آئی ہولی، دکان بند ہو گئی، چلو۔ ایہہ کت خانہ کرنا، میرے آفس آ جاؤ۔ فیر ہڈی دا حل ہوندا بھائی۔ تے ایہدے آفس نہیں آپاں جانا۔ ہاں۔ اوتھے منڈا بکری لواؤن ڈیا وا۔ ہیلو، باہر نکلنا، باہر ہو۔ پھڑ کے کڈھو۔ کی گل کی آ؟ گاہک آئی اے دے۔ او ڈوریمون، چپ کرے۔ ماشاءاللہ۔ تینوں جو کہیا سی گھر پکھا ٹھیک کرنا۔ جیویں میں تیرے کول کم سکھدا اے۔ تیرا کم کیہڑا سکھن والا؟ سدھا سدھا کلاچی پھڑنا، ایں کر دینا۔ کدھر آئی؟ آئی کدھر آ؟ پکھا ٹھیک کرانا سی، تیرے کول کپڑا سوانا سی، سیتے نیں؟ تے توں ناپ تاں دے کے نہیں گئی۔ انھی گیا جمعہ، ہفتہ، اتوار، سنوار، 4 دن ناپ لئی۔ آ تے 4 دن بعد ناپ ودھ جاندا آ؟ لے، 4 دناں چ نہیں۔ بندہ مصروف ہووے سہی، ناپ تاں کتے دا پہنچیا ہوندا۔ میں نیلو آں؟ اوئے، ایہدا اندازے نال سی دے۔ دیکھو گل۔ ایہدا اندازے نال وی سی دیں گا تے فٹ آ جانا۔ اوئے، گل سن میری۔ ہاں جی۔ پکھا کیوں نہیں صحیح کرن آیا؟ پکھا میں اس کر کے نہیں صحیح ہونا۔ بکواس نہیں کرنی۔ بس کتے آہ وی فرق ماڑا جیہا کڈھ دیویں نا۔ بکواس نہیں کرنی۔ نہیں، پکھا تہاڈا صحیح کر دینے آں، پکھا کرنٹ ماردا وا۔ حرام دا ڈرامہ نہیں کر رہیا، وچوں ایہدی بھین نکلی آ۔ کوئی نہیں، گھر جا کے گھر تاں پھوڑے والیاں باہواں پھڑ پھڑ پاگل ہویا آ۔ مینوں نہیں ایہناں گندے کماں دا پتا، میں تے بالغ ہونا اپریل توں بعد۔ اودوں ایہنے صحیح کلمے پڑھنے آ۔ اچھا۔ ایہہ تے بالغ جدوں ہونا وا ایہنے، ایہناں دے گھر بڑا اہتمام ہوندا بالغ ہون دا۔ اچھا، کی؟ ایہدیاں بھیناں ڈھولکی وجاؤندیاں۔ اچھا۔ اوہ گانا گاؤندیاں، دیساں دا بالغ میرے بابل دا بالغ، امبڑی تے دل میرا بالغ تے ویر میرا بالغ ہویا۔ ایویں بکواس کردا، الطاف باجوہ لکھدا ہی ہن انج آ۔ تینوں پتا۔ اچھا، ہاں۔ او ڈوریمون، ناپ لے میرا، منٹ مار سوٹ سی۔ اوئے منڈے مجید۔ ہاں جی۔ آہ ناپ لکھیں یار۔ ایہدا ناپ لکھنا جے ناپ۔ ہاں۔ ایہدی ایہہ بگی اے لے تیری۔ تینوں میں گھر چھڈ کے آئی ساں، فیر پچھے کی لین آیا؟ عقل کریا کر۔ چنگی بھلی، چنگی بھلی کنجراں دی گڈی جاندی، نس نس چڑھدے۔ اک ڈرامہ ویکھنا وے، اک بھین دی پھڈی، اک شرم۔ تے توں وی ماڑی جیہی سپیڈ مار لا، راہ چ بندہ نہ بیٹھے جی۔ اچھا چل۔ نالے کنجر کوئی قوم نہیں، کیفیت آ۔ ہاں، جو ایہہ فیل کردے نیں۔ ہاں جی۔ بانہہ کنی رکھنی اے؟ جنی تسی لے سکو۔ ایہہ بانہہ بہت وڈی آ بھائی جان، تہاڈے دل نوں ہتھ پے جانا وا۔ پوری نہ لکھو، ہاف بازو کر لو، جیہدے نال تہانوں ساہ آؤندا رہوے۔ جیڈا ڈھڈ سی نظر ہی نہیں آنی بانہہ تے۔ پوری بانہہ نہیں، میریا دندل پا دینی تینوں۔ چلو۔ اوئے کاکا، 11 لکھ۔ بانہہ 11؟ ہاں۔ ادھی لکھی آ۔ او 11 یار لکھ۔ اچھا، 11 بانہہ وا۔ ہاں۔ ہاں جی۔ ہاں جی۔ موڈھے۔ موڈھے۔ ایہہ کنے؟ 16۔ موڈھے 16۔ چلو۔ تے ہاں۔ کل اوئے! آہ دسو جی، شوکش کنا لکھنا؟ بکواس کردا کتیا، دکانداری آ۔ شرم کر، شرم کر۔ کڈھ دے فرق کتے، آہ وی کڈھ دے۔ شرم بکواس کردا اے۔ ہاں۔ ایتھے کر لینی آں۔ نہیں، تیری باجی آ۔ چلو۔ اوہ وے، اوہ جان نوں تیار آ، بھرا نہیں مندا۔ بھرا نے تے کنجراں دی کڈھ دو۔ گھیرا کنے کو؟ گھیرا لکھ 42۔ اوئے، اینا تے گھیرا سیگا ہی نہیں۔ فیصل آباد آئی، ایڈا ہو جانا اے۔ ہاں۔ او جا کم کر۔ گھیرا لکھا، توں ویہڑا لکھاؤن ڈیا۔ چلو۔ اچھا۔ نیکسٹ، نیکسٹ۔ تے مڑا تھلوں نہ نیل، ہاں جی۔ نیل ملوکڑی لکھیں۔ چل کوئی نہیں، اوہنے کیہڑا پہلی واری لکھنی اے، چل۔ تے جدوں نیل ملوکڑی لکھ لو نا، تاں مڑ کے میرے جمیل ملوکڑ دی وی لکھنی۔ ایہناں دے دروازیاں تے لکھیا، گھر دے دروازیاں تے، چسکا پوائنٹ۔ اور ایہدا جداں دا منہ اے، ایہناں دے گھر دے اگے لکھیا سستا پوائنٹ۔ ساڈی رحم دل فیملی آ۔ آ لکھی۔ آپ، آپ، آپ۔ لو یار، صوفہ۔ بیک اچائی۔ آہ کنا، صوفہ سیٹ کنا جی؟ گھر لے کے بچے چھالاں مارن گے۔ ایہی تاں میں چاہنا، بچے ضرور مارن، بس سیانے مارن۔ بچیاں دی چھال دا تہانوں کی پتا لگنا، سیانا۔ کل آ کے سوٹ لے جانا تسی۔ بلکہ کل نہ، تسی ہن آئے ہو، لے کے جائیو۔ 19 ہو گئے جے۔ کنی ہو گئی؟ 19؟ ہاں۔ اوئے ہوئے۔ ودھ گئی۔ کداں ہو گئی آ؟ اجے تینوں 2 دن ہوئے آئی نوں۔ اودوں جدوں ملتانوں تری، اودوں تاں 16 سی۔ اس طرح میرا گھر خراب ہو جائے گا۔ گل پتا کی ہیگی آ؟ او توں دس کے آیا کر سالیا، ایں لگدا جیویں ملٹی پول اترن ڈیا۔ ایہہ لے ذرا دھیان رکھنا، میں ڈیرے ہویا واں۔ اوئے ایہدا دھیان آپ، اوہ تاں شاپر پھڑ کے ساری نال ہی لائی آ۔ گل ایہہ ہیگی آ۔ اوہ کی آ؟ اوہ گل کی آ؟ اوہ کی ہویا؟ کس واسطے آیا واں؟ بھائی جان۔ ہاں جی۔ گل چھڈ۔ او نکھتیا، بول تے سہی۔ ایہدے آرام کر ذرا۔ ہیلو۔ ایہدے غور نال نین نقشی ویکھو، جیویں آرام نہیں کر رہے۔ ایہدی سگی بھین ایہنوں ملن نہیں آؤندی۔ کیوں؟ اوہ کہندی، "ایہہ فائدہ کی اے، ساڈا بھرا ساڈے سدھے مونہہ گل ای نہیں کردا۔" ایداں دا بندہ مریض نوں لے کے ڈاکٹر تے جاوے، ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لاندا، پتہ نہیں کنی تکلیف چ۔ اچھا، ڈاکٹر ہجے ٹیکا لاؤن واسطے آوے نا تے ایہدا مونہہ دیکھ کے کہندا، "اوئے، تینوں ٹیکا لگ گیا؟" بندے نچ پھسی ہووے، ایداں دا مونہہ بندا۔ بندہ ایہناں دے گھر وڑیا ہووے تے انج دا مونہہ بن جاندا۔ یا غور نال دیکھنا، بندہ اگ دے کول بیٹھا ہووے۔ اچھا، ایداں دا بندہ چونک چ کھڑا ہووے نا، تے بندہ ایہنوں دیکھ کے پرے نوں ہو جاندا، کھرے تھکن لگا۔ او بھائی۔ اوئے ہوئے۔ ایہہ فوتگی والے گھر چلے جاؤ، سارے مہمان چھڈ کے بندہ ایداں دے بندے دا افسوس کرنا پیندا۔ کیوں؟ پتہ نہیں مرن والے دا کجھ لگدا اے۔ اور مرن والا بندہ سپیشل کہہ کے مردا کہ یار میرا منجا پھڑ کے توں نہیں رونا، توں میرے مرے دی اکھ کھول دینی۔ یا ایداں دا بندہ شیمپو لے کے باتھ روم جاوے، جدوں گھترا بترا تک پہنچدا، اودوں ایداں دا مونہہ بندا اے۔ ایہناں کول پکھا لے دیو، فیر تسیں سائیڈ لوو۔ اوئے پکھا دے اوئے۔ ایہہ پکھا تسیں اس طرح کرو، لجانا کداں وا؟ ہیں؟ چیک کروا دواں تہانوں؟ تسیں گھر جا کے لا کے آؤ گے، تسیں چیک کراؤ۔ میں ہنے تہاڈے گھر لا کے آؤنا تے تسیں ایتھے کھلوو، میرا انتظار کرنا، میں گھر لا۔ چیک تے کراؤ، صحیح اے؟ چیک بالکل صحیح اے، مکمل صحیح اے۔ ہاں۔ آہ میں ہن سوئچ لاؤن لگا، ایہنوں ہتھ آپ لاؤنا وا۔ ہاں، ٹھیک اے۔ آپ ہتھ لاؤنا وا، پتہ کی گل اے؟ مینوں کرنٹ پے گیا، فیر کون ذمہ دار اے؟ تہاڈا پکھا کہ ساڈا؟ صحیح تے توں کیتا نا، توں چیک کرا، صحیح کیتا۔ ایہدا مطلب صحیح جیہنے کرنا تے مرے اوہ۔ نہیں تے توں صحیح کیتا، توں چیک کرا۔ اوئے، شڑول۔ بڑیل کہہ رہے، شڑول۔ ایہہ شڑول ایداں دے ہوندے، ایہہ ایداں دے ہوندے شڑول۔ ایہناں شڑولاں چ پھردا رہیا توں۔ ہاں۔ پاگل بیوقوف اے توں، شڑول دیکھیا ای نہیں۔ تیرے توں شڑول لکے کوئی؟ میں تینوں اپنا شڑول دکھاواں، تیرا دل کرنا اتے جراب چڑھا دواں۔ میرے سر تے جراب تے میرے سر۔ میں تیرے مونہہ توں ای اندازہ لایا اے بئی ایتھے اینے وٹ آ تے اوہدا کی حال ہونا۔ میں تے کہنی آں تسیں لڑو نہ، جاؤ جا کے۔ ہاں، چل چیک کرا۔ آؤ، ادھر آؤ، ادھر آئیں پلیز۔ آپ کو پنکھے کو ہاتھ آپ نے خود لگانا۔ میں نے نہیں لگانا ہاتھ، تم چیک کراؤ۔ کہ پتہ کی گل، میں تاں ہن صحیح کر دتا، ہن اینا کی ہوندا میرے کول، بہتا نہیں ہوندا۔ میں تہانوں اینوں پتہ، ہتھ لاؤ دو۔ میرے تار نوں ہتھ لائیں، میرے تار نوں ہتھ لائیں۔ اوئے کھوتی دیا، ایتھے تڑفی جاندا، مہر سوئچ چک دے۔ او بھائی، او چپ۔ او ساڈا وی اک ادھا جھٹکا لواؤ، جے دایا۔ وے۔ او جے دایا۔ ایڈا مین سوئچ چک دے۔ او ایہہ سارا چک تے دے، اوہنوں پتہ نہیں لگدا کہ سوئچ اے کہ بٹن اے۔ جذباتی ہو گئی اے، کیہڑے موڈھیاں تے لے کے بیٹھے؟ ہاں۔ او موڈھیاں تے۔ جنی سالی ایہہ سردی پین ڈئی سی، ایہہ وی نہیں سی لبھدا۔ اوئے موڈھیاں تے ضرور رکھنا، اوہ تے رکشے والے نوں 60 روپے تے بڑا سوہنا پچھے رکھ لیندا۔ ہن تاں بھائی بڈھی، ہن تاں بڈھی نہ منے، اوہ وی کہہ دیندے آ، جدوں دا عمران خان آیا، اودوں دی ایہہ مننی نہیں تینوں ہر گل۔ میرے گھر جا کے پکھا لا کے آ۔ میں تہاڈے گھر پکھا لا کے آؤنا۔ ہاں۔ محترمہ، ایدھروں وی کوئی سودا لے لو۔ ایہہ تاں سودا لین والا نہیں اے۔ آہ تہاڈے واسطے رکھیا سپیشل مونہہ۔ ایہہ مچھر تے چنگا سگوں ایہدا نکلو۔ پھٹے مونہہ تیرا۔ تسیں ڈرامے والے او، تہانوں ایہہ کی کہندے آ، تہانوں تاں چاہیدے بالے۔ ایہہ مولیاں کھان والیاں نہیں گیاں۔ ہاں جی۔ ایہہ تاں کھیرے نوں ٹل لاؤن والیاں۔ دس، آہ سبزی ہے پکاؤن والی؟ تیرا کی تعلق اے ایہدے نال؟ نہیں، تہاڈا وی کی تعلق اے؟ دیکھو سہی کڈی وڈی۔ اوہدے نال کسے نے وی نہیں کہنا میرا تعلق۔ اوہ تاں ویسے ای اندروں۔ سبزی اے۔ اوہ سبزی نہیں۔ سبزی لے لو۔ ہاں، ایہہ کی؟ ایہہ سیٹ پورا ہو گیا۔ نہیں۔ گھر لے کے۔ ایہہ سیٹ پورا ہو گیا۔ محترمہ، سیٹ توں مراد گاجراں، کدو۔ ایہہ سیٹ پورا کیتا تیرا بیٹے نے۔ ایہنے تہاڈیاں بخیاں ادھیڑ دینیاں۔ ایہنے کی گل اندر چھری بن جانا جا؟ یہ پنکھا میں آپ کے گل لگا کے آتا ہوں۔ جا لگا کے آؤ۔ اچھا، تو میں لگا کے آ رہا ہوں۔ ہوا آپ کو نہیں دیتا، کسی اور کو دیتا؟ نہیں، مجھے نہیں دیتا نا۔ تسی پکھا چلا کے نا، تہانوں پکھے دی لوڑ نہیں۔ کیہدی لوڑ اے؟ تہانوں پکھے والے بھائی دی لوڑ آ۔ چل پکھے والے بھائی، گھر چل، میں آ رہی آں۔ میں آ جانا، تسی فیر ایہہ نا میں کلی ہوا لے لاں ساری۔ توں صحیح کر کے ناپ لے۔ ناپ، گل تیری وجہ توں سارے سوٹ خراب ہو رہے۔ ناپ دتا نہیں ہیگا، ناپ جیہڑا نا، اوہ تسی دیو، تاں کہ نا۔ ایہہ اچھا۔ ایہہ زیادتی اے۔ کی مطلب؟ اج بچی بلائی تے سانوں منہ ای نہیں لا رہے۔ اسی خسرا منگائیے تے پہلی واری تینوں دینے آں۔ کی مطلب اے؟ ایہہ ساڈی ایہناں دی آپس دے وچ دین لین بنی ہوئی۔ نہیں، نہیں، جو توں سمجھدی اوہ گل آ۔ نہیں، کی بکواس کر رہے ہیں؟ کسٹمر ہاں میں۔ اوہی آ جیہنوں گل کر کے ہٹیا۔ سوٹ صحیح سی کے دے، ناپ صحیح۔ ہائے میں صدقے جاواں، کی پیش کر رہیا اے؟ توں ٹیلر ماسٹر نہیں، توں ڈیلر ماسٹر ایں۔ کمینیا، بے غیرت بلکہ سی غیرت۔ او یار، کسٹمر آ اوہ، گاہک آ میری اوہ۔ گاہک اے؟ ہاں، کپڑے میرے کول سنواؤندی آ۔ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے ہجے میں کوڑا۔ واہ واہ۔ مزہ آ گیا تے ایتھے ہی مکا دیواں؟ نہیں، نہیں۔ نہیں آ، ایتھے ہی آپاں اینڈ کر دینے آں۔ ترساؤ نا، ترساؤ نا، مزہ۔ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے ہجے میں کوڑا، ہر جا تے تیری واہ واہ کیتی، توں غیر ہسائے ہجے میں کوڑا۔ اوہو۔ جتھوں آکھیا ہا یا اتھوں نہیں ہلنا، نہیں پیر ہٹائے ہجے میں کوڑا، ہلے وی ساڈے نال رنج پھرنا اے، ساڈے اپنے چھڑائے ہجے میں کوڑا۔ آہندا کوئی کھوتی سو پئی اے۔ ہیں؟ آ ہن ایہنے نویں بھین دینی آ۔ مینوں لگیا تیرے تے لکھیا اے۔ تیرے تے لکھیا اے۔ نویں پیش کرے یا نویں؟ ہاں۔ کوئی کھوتی سو پئی اے۔ اچھا۔ تے بھرا اوہدا سوٹ ای نہیں سی رہیا۔ واہ، واہ، واہ۔ ایدھر آ وے۔ کوئی کھوتی سو پئی اے، جنہاں کھادیاں گاجراں ڈھڈ انہاں دے پیڑ۔ واہ واہ تاں کیتی، او تیرا تھر۔ بے غیرت۔ اک سرائیکی ہور سنا دے، اک سرائیکی۔ ہیں؟ چل۔ سرائیکی شعر اک ہور سنا۔ اک ہور سنا دے۔ ایہہ اس علاقے دا۔ اگے میں تینوں فارسی چ سنایا اے۔ دل دل میرا ایہو آکھدا اے، اک وکھرا جیہا مکان ہووے۔ سارے ای دکھی ہو، ہیں؟ کرو۔ دل دل میرا ایہو آکھدا اے، اک وکھرا جیہا مکان ہووے، اک توں ہوویں، اک میں ہوواں، تیجی رب دی ذات مہربان ہووے۔ واہ۔ اک منجی ہووے، دوویں سوں جائیے۔ ہاں۔ ایہہ میری بے غیرتی نہیں، میری غربت اے۔ اک منجی ہووے، دوویں سوں جائیے، دو بت تے اک جان ہووے، اک لڑ پوے، دوجا ہتھ جوڑے، جیہڑا مکھ موڑے، بے ایمان ہووے۔ ہاں۔ واہ، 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 واہ۔ پوری سنا۔ لو جی، کہندا ادبی شعر اے۔ کون کہندا؟ شاعر کہندا۔ شاعر کہندا؟ کہندا توں میرا شاعر کون کہندا؟ شاعر۔ تسی بھائی جی ایزی ہو جاؤ، اسی شاعر کولوں سن لاں گے۔ ایزی ہو جاؤ۔ لو جی، ادبی شعر اے۔ کہندا توں محنت کر، صلہ محنت دا، محنت جانے خدا جانے۔ آہا۔ توں محنت کر، صلہ محنت دا، محنت جانے خدا جانے۔ توں دیوا آس دا بال کے رکھ، ہوا جانے خدا جانے۔ واہ۔ پوری ہووے یا نہ ہووے، پر ضائع نہیں جاندی شاکر۔ توں منگی رکھ دعا، دعا جانے خدا جانے۔ دعا جانے خدا جانے۔ باہر جا، تیرے آ گئے نیں نیانے۔ تیرا ادب نہ تعلق تے۔ آپ یہاں پہ کیا لینے آئی تھی؟ میں سائز دینے آئی ہوں اس کو۔ اور توں اوہدا سائز کیوں نہیں لیندا پیا؟ توں کسے کھوتی جیہا، ٹائم دے تے میں لواں۔ جلدی کر، سائز لے تے میں نکلی۔ ہاں، ایڈا سوہنا سائز اے، وچ توں ہووے، میں ہوواں، یار۔ جیویں شیر نوں کتا پے گیا۔ واہ، واہ۔ او پھٹے منہ، او پھٹے منہ، توں میں کہیا شیر توں بعد ایہہ کہہ۔ پھٹے منہ۔ ویہڑی نال بلاتکار ہو گیا۔ یار جی، اوہناں نوں کی پتہ سرائیکی دا۔ اوئے، اک توں ہووے، میں، تے تیرے نال تے خیر ہووے، خیر۔ تے او واہ واہ تیری۔ اسیں اوہ واہ واہ تیری بھین دی سی ڈی لا کے کر رہے ساں۔ اوہناں نوں سمجھ آئی تاں واہ واہ کیتی۔ سارے میرے پنجاب لائلپور دے شہزادے لاڑے نیں۔ توں کیہڑا اک جگہ تے کھلونا، توں تاں پھردا رہنا ایں۔ ہاں۔ آہ تیرا شیر دا سٹائل اے۔ ساڈے تے کتا ہلکیا ہووے تے انج ہوندا، بے بے۔ اوہ وے ہلکیا، اوہ وے۔ چل توں پنجابی چ سنا دے۔ کہتا نہیں کہیدا۔ کنجرا، اوہ پیسے دیندا اے تے تیری بیوی ملک پیندی اے۔ توں جیہڑی سسٹر مینوں دینی اے نا تیری، اوہ سسٹر جیہڑی اوہ میرا جسم میری مرضی چ مین تقریر کر رہی سی۔ اوئے سائیں۔ شغل میلہ یار۔ لکھ یار، ناپ لکھ۔ بانہہ کرو جی۔ اوئے، بڑی لمی بانہہ لینی۔ لکھ، لکھ، لکھ۔ ہن تے کول کاپی پینسل کوئی نہیں، ویکھیا۔ چل ٹھیک آ، 42۔ 42 لکھ، بلکہ بانہہ رہن دیو۔ انگل لکھو، لکھو 3 انچ تے ہک سوتر۔ ایہہ ہن چاہیدی نہیں۔ نہیں، 1 انچ ودھا لو، ناخن وی لانی آں میں۔ اچھا جی، ایہہ انگل دا، میں تاں کہندا کٹھا چپا ای لکھ لینے۔ آہو، ایہدا کی بننا انگل دا؟ اور ویکھ ایہہ پینڈو کڈا حرام دا، ساری قیمتی جگہ چھڈ کے انگل لے کے کھلوتا، دور پھٹے۔ وی سالیا تھلیوں شروع ہو۔ یار، اوہ جالی والا سوٹ پاؤندی اے، دستانے اوہنوں پا کے دینے نیں۔ اوئے بھین نوں اپنی مرضی نال بار بار کسے نوں دین والیا بغیرتا۔ میں ایہہ کہہ رہیا جو آؤ جی، میں تہانوں سیر کرائے، بڑے بدتمیز لوک نیں۔